أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد. واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات ہے۔ پیارے ساتھیو، اج دا یہ بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی تشریف فرما ہو، قرآن و سنہ مومنٹ مرالی والا دے زیر اہتمام اج دا یہ پروگرام جاری و ساری ہے۔ بڑے مقدرہ والے ہو، بڑے بھاگاں والے ہو، جس رب العالمین نے تانوں اپنے گھر آ کے بیٹھن دی توفیق عطا فرمائی ہے، اور جب تلک رب دے گھر دے اندر بیٹھاں گے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا جائے گا، اور جدو اسی رب دے گھروں اپنے گھراں ول جاواں گے اللہ ساڈے ساریاں دے گناہاں نو اپنی رحمت نال معاف فرما دین گے۔ اس واسطے بڑے پیار اور محبت دے نال تشریف رکھو، اللہ سن سنا کے انہاں باتاں تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ اصل دے اندر گل نہ عمل نال بندی ہے، عمل ہوئے گا تو فائدہ ہوئے گا، جے ادھروں سن کے ادھروں کڈ دینے نہ بہن دا فائدہ نہ سنان دا فائدہ۔ گل عمل نال بندی ہے، عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ علم دا پہاڑ ہے، علم بہت زیادہ ہے، جے عمل نہیں نا علم ہی علم ہے۔ کمثل الحمار یحمل اسفارا، انج سمجھ لو جویں گدے تے کتاباں لدیاں نے، انہوں کوئی پتہ نہیں کہ میرے اتے کنا بڑا علم لدے ہے۔ آؤ ذرا غور کرو، علم ہے وے عمل نہیں، او دا دن گدے دی طرح گزر دے تے رات مردار دی طرح گزر جاندی ہے۔ اور جدو عمل ہوئے نا عمل
پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم معراج تے گئے. پوچھیا جبریل اگے اگے چلن دی آواز آ رہی ہے، میرے تو پہلا کون جنت دے اندر آ گیا ہے؟ جناب جبریل کہن لگے پیاریو تواڈے تو پہلا والا جنت وچ کون داخل ہو سکدا ہے؟ اے تواڈا خادم بلال ہے، امیہ دیاں ماراں کھان والا کالے رنگ دا بلال ہے، چلدا زمین تے پیا وے، چلن دیاں آوازاں رب دے جنت وچ آ رہیاں نے. آقا علیہ السلام پوچھدے نے بلال کیڑے عمل کرنے؟ میں تیرے چلن دیاں آوازاں جنت وچ سن کے آیا. عرض کردے نے پیارے پیغمبر علیہ السلام جی ہور تے پتہ نہیں، جدوں میرا وضو ٹوٹدا ہے میں وضو کر لینا وا تے وضو کرن دے بعد جتنا رب نو منظور ہووے میں نفل و نوافل ادا کر لینا. اے عملاں دی وجہ تو رب نے مول ایسا پایا چل دے تے زمین تے نے، چلن دی آواز رب دے جنت وچ جا رہی ہے. سبحان اللہ سبحان اللہ. آؤ ذرا غور کر دے جایا جے اللہ ذوالجلال دا قرآن سماعت فرما لاؤ. اسے ہی بات دا تذکرہ اللہ ذوالجلال قرآن دے اندر بیان فرما رہے نے. پیغام خدا بندی اللہ ذوالجلال فرما رہے نے من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا وما ربک بظلام للعبید. اللہ ذوالجلال قرآن نازل فرما رہے نے، ذرا غور کرے آدھے ترجمے تے. اللہ ذوالجلال فرما رہے نے من عمل صالحا فلنفسہ، جن نے نیکیاں کیتیاں نے انہوں نے اپنا ہی فائدہ کیتا ہے، جنہاں نے نیک اعمال کیتے اپنا ہی فائدہ کیتا ہے، جنہاں نے نمازاں پڑھیاں اپنا ہی فائدہ کیتا ہے، کسے دا کچھ نہیں انہاں نے فائدہ کیتا. من عمل صالحا فلنفسہ، جنہاں نے روزے رکھے نے اپنا ہی فائدہ کیتا ہے. رمضان دا مہینہ آ رہا ہے نا، دعا کرو اللہ اس آن والے ماہ مبارک تو سانو فیض یاب ہون دی توفیق عطا فرمائے. کئیاں نے پہلا ہی ڈاکٹری رپورٹاں کروا لیاں نے جی میں بڑا بیمار ہاں، میرے کو والا روزہ رکھیا جانا ہے، مینوں تے اینی شوگر ہے خیر نہ لے. اوے من لیا تو بیمار ہے لاچار ہے، ایک واری روزہ رکھ کے ویکھی تے صحیح، انشاءاللہ اللہ دے رحمت دے نال روزے دی برکت دے نال اللہ شفاواں عطا فرما دین گے. ہوں تے ویسے بھی ماشاءاللہ سردی دے روزے نکے نکے دنہ دے روزے آ رہے نے، اللہ رکھن دی توفیق عطا فرمائے. اللہ ذوالجلال فرما رہے نے من عمل صالحا فلنفسہ، جنہاں نے نیک اعمال کیتے نے اپنا ہی فائدہ کیتا ہے. ومن اساء فعلیہا، جنہاں نے گناہ کیتے نے اپنا ہی نقصان کیتا ہے. وما ربک بظلام للعبید.
اللہ ذل جلال کسے تے ظلم نہیں کریا کر دے، اللہ ذل جلال کسے تے ظلم نہیں کرنے والے۔ بندے نے ظلم کرنے تے آپ اپنی جان تے کرنے، اگر فائدہ کرنے تے آپ ہی نے بندے نے فائدہ کرنا ہے۔ ویکھ لونا نیکیاں دے بدلے اللہ ذل جلال دنیا دے اندر بھی رنگ لا دیا کر دینی، اللہ دنیا دے اندر بھی رحمتاں فرما دیا کر دینے۔ اسی سن دے جا رہے ہیں، نیکیاں کرانگے تے اپنا ہی فائدہ ہے، گناہ کرانگے تے اپنا ہی نقصان کرانگے۔ اسی ایدروں سن کے ایدروں کٹ دینے ہیں۔ اور یار نبی علیہ السلام دے کتنے پیارے جان سارے، آقا علیہ السلام دے تابع دارے، انہوں نے جدوں بھی پیارے پیغمبر علیہ السلام دا فرمان سن لے آئے، پھر انہوں نے او دیتے کنج عمل کر کے دکھایا ہے۔ انہوں نے آقا علیہ السلام دے پروانے آنے مننے تے منن دا حق ادا کر کے دکھا دیتا ہے۔ سنن ترمذی دے اندر روایت موجود ہے، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم عصر دی نماز پڑھا رہے نے تے نماز دے دوران آقا علیہ السلام دے ایک پروانے آئے نے، نماز نیت لئیے سورہ فاتحہ پڑھن دے پہلا آقا علیہ السلام دے پروانے پڑھ دے جا رہے نے، اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا وسبحان اللہ بکرۃ واسیلا۔ آقا علیہ السلام نے نماز پڑھائیے، سلام پھیریا، صحابہ وال منہ کر کے آقا علیہ السلام بہ گئے نے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے نماز دے اندر ہے کلمات پڑھنے والا کون ہے؟ صحابہ ڈر گئے، پریشان ہو گئے، اور جن نے پڑھے ہیں نا وہ بھی ڈر گیا کتے غلط دے نہیں ہو گیا۔ پیارے پیغمبر علیہ السلام دوبارہ پوچھ دینے اے کلمات پڑھنے والا کون ہے؟ او پروانہ ڈردہ ڈردہ کھلوتا ہے، کہنے لگا اللہ دے نبی جی میں یہ کلمات پڑھے نے۔ آقا علیہ السلام نہ مسکرا پہ ہنس پہ، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ڈرن والیاں گلاں کوئی نہیں، عجبت لہن وفتحت لہن ابواب السماء۔ پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے عجبت لہن، اینا کلمات نے میں رب دے نبی نو بھی تعجب وچ ڈال دیتا ہے، حیرانگی دے اندر ڈال دیتا گیا ہے۔ اور جدو تو یہ کلمات پڑھے نے اللہ ذل جلال تیرے تے اینا راضی ہوئے نے، وفتحت لہن ابواب السماء، اللہ نے تیرے پڑھن دی وجہ تو تیرے واسطے آسمانہ دے سارے دروازے کھول دیتے نے۔ آسمانہ دے دروازے کھول جان دا مطلب ہے کہ عرشاں تو پیارا پیغام آ رہے ہے، اے میرے پیارے بندے میں رب نے تیرے واسطے 7 آسمانہ دے دروازے کھول دیتے نہیں، اور میرے کولو منگدا جا میں رب تینوں عطا کردا جاواں گا۔ سبحان اللہ، اساں سن لیا تے کنا عمل ہے، پہلا بھی سنیا ہوئے گا، پر پیارے شیخ مولانا عثمان ساجد صاحب اللہ تو ہڈے علم و عمل دے اندر برکت فرمائے تے جنہ منیا نا منیا
حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدو اے حدیث آقا علیہ السلام نے بیان کیتی ہے نا بتلائی ہے میں کول ہی سا اینا عرصہ ہو گیا ہے اودن تو لے کے آج تک میری کوئی نماز ایسی گزری نہیں ہے جس نماز وچ میں ایک کلمات پڑھے نہ ہونے او کیڑے کلمات صبح اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا سبحان اللہ بکرتا واسیلا او پیارے پیغمبر علیہ السلام دے جانے سارے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے دلاں دیو دھڑکن نالے اکھیاں دے تارے نے اچھی کہہ دیو ایناں نو جان دیو جاؤ تسی بھی ٹر جاؤ بعد دے اندر جانا جے تے ہن ٹر جاؤ آہو ہن جیڑا اٹھیا نا تواڈے چوں ابتسام صاحب ڈنڈا پھڑ لو اے سر تے ماریا جے کوئی بچہ نہ ایتھوں اٹھے جن نے اٹھنا ہے ہن اٹھ کے چلا جائے تساں اپنا جلسہ شروع کیتا وکھرا وچ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جانے سارے جنہ منے تے حق ادا کر کے دکھا دیتا ہے اور ساڈا اونا پروانیاں نال نبی علیہ السلام دے پروانیاں نال پیار ہے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے دلاں دیو دھڑکن نالے اکھیاں دے تارے نے نبی دے صحابہ حق پورا ادایا ہے جان دی بازی لا کے دین پھیلایا ہے تے عرب تو لے کے پھیرے عجم تک مارے نے نبی دے صحابہ سانو بڑے یہ پیارے نے او پیارے پیغمبر علیہ السلام دے جان نے سارا سنیا کہ کنج عمل کر کے دکھایا ہے گل عمل دی ہو رہی ہے نا کہ عملی زندگی عمل کرنا ہے ضرور کرنا ہے پتہ ہے نمازاں پڑھنیاں چاہی دیاں نے پر عمل نہیں نہ نظر آ رہا ہے پتہ ہے کہ مسجداں نال پیار کرنا چاہیے دائے عمل نظر نہیں آ رہا ہے غریباں یتیماں نال پیار کرنا پر عمل کوئی نہیں من عمل صالحاً فلنفسہ جنہاں نے نیکیاں کیتیاں نیک اعمال کیتے نے اونا اپنا ہی فائدہ کیتا ہے آؤ نا اگے لے جاویں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے اے بھی ترمذی دے اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرما رہے نے میرا امتی میرا پروانہ فجر دی نماز نے مسجد دے اندر آ کے تے با جماعت ادا کر لیندا ہے تے نماز پڑھ کے اوتھے ہی بہ جاندا
آئے اے نہیں میں جھٹ آرام کر لواں جا کے میں جناب سیر کر رہا میں ہور کو کاروبار یا کام کار کر لواں نہیں مسجد دے اندر فجر پڑھیے تے اوتھے ہی بہ گئے آئے یہ ذکر اذکار کردہ نظر آ رہے آئے قرآن کھول کے تے قرآن دیاں تلاوتاں کرن لگ جاندا اے آوے خلو درود شریف پڑھدا جا رہے آئے تے بیٹھے ہاں قرآن پڑھ دے نے ادھروں سورج چڑھ پیندا اے سورج چڑھ گئے آئے آقا علیہ السلام فرماندے نے ثم صلی رکعتین ثم صلی رکعتین اٹھ کے تے 2 رکعتاں نماز اشراق دیاں پڑھ لیندا اے تے رب نو اے دا 2 رکعتاں پڑھنا کنا پیارا لگدا ہے آقا علیہ السلام فرماندے نے ثم صلی رکعتین کانت لہو کا اجر کا حجت و عمرت آقا علیہ السلام فرماندے نے انہیں نماز اشراق پڑھیے اللہ نو اے دا انداز نیکیاں کرنا اینا پیارا لگدا ہے پیارے پیغمبر فرماندے نے اللہ اینو حج تے عمرے دا ثواب عطا فرما دیندے نے اچھی کہہ دیو لینا دینا تے مقدرہ دائے کم از کم سبحان اللہ تے آندے جاؤ نا اللہ پاک بھائی دی محبت قبول فرمائے آؤ ذرا غور کرے آجے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے حاجت عمرے دا ثواب اللہ اپنی رحمت نل عطا فرما دیندے نے تے پھر آقا علیہ السلام نے اگے 3 تاکیداں لا دتیاں نے تامتن مکمل حج مکمل عمرہ مکمل حج مکمل عمرے دا ثواب اللہ عطا فرما دے کنا کو عمل ہویا ہے نماز فجر پڑھی ہے تے اوتھے ہی بیٹھا ہے وضو ٹوٹ کے آتے جا کے وضو کر آیا ہے واش روم دی حاجت ہوئی ہے تے فارغ ہو کے پھر آ کے بہ گیا ہے تے 2 رکعتاں نفل ہی پڑھے نے نا نماز اشراق ہی پڑھی ہے اللہ دی قسم ہے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے اللہ مکمل حج تے مکمل عمرے دا ثواب عطا فرما دینا ایتھے بندہ 10-15 لاکھ لا کے جاندہ حج کردا ہے تے گارنٹی نال نہیں کہہ سکدا کہ میرا حج واقعی قبول ہو گیا ہے گارنٹی نال بندہ کہہ سکدا بہرحال دعا کریا کرو اللہ قبول فرما لوے ایتھے آقا علیہ السلام 3 تاکیداں لان ڈے نے تامتن مکمل حج مکمل عمرے دا ثواب اللہ عطا فرما دیندے حضرت امی عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا یہ روایت کرن ڈیاں نے اماں جان فرماندیاں نے جدن دی میں اے حدیث آقا علیہ السلام کو لو سنی ہے نا کہ نماز اشراق پڑھن دی وجہ تو مکمل حج عمرے دا ثواب اللہ عطا کر دے نے اماں جان فرماندیاں نے اینا عرصہ ہو گیا اے حدیث سنی نو ہون تک آج تک میں روزانہ 2 رکعتاں دی بجائے 8 رکعتاں پڑھیا کرنی ہے تے اگلی بات ہے امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کوئی بندہ منو آ کے ایک خوش خبری دے وے اماں جان تو آڈے ماں باپ جو دنیا تو چلے گئے نے قبراں تو اٹھ کے آئے نے تو انو ملن واسطے تے کنا خوشی دا مقام ہوندہ ہے حالہ ہو نہیں سکدا کہ گیا بندہ دوبارہ واپس آ جائے اماں جان بیان کر رہی نے
اگر میرے ماپے مینوں دوبارہ ملن واسطے آنے میرے واسطے بڑا خوشی دا مقام ہوئے گا تے ٹائم ہووے نماز اشراق پڑھن دا اماں جان فرماندیاں نے ماپیانوں بعد وچ ملاں گی نماز اشراق پہلا ادا کران گی ویکھ لو کیسے اور رب دے پیارے من عمل صالحا فلنفسہ جنہاں نے نیکیاں کیتیاں نے انہاں اپنا یہ فائدہ کیتا ہے ومن اساء فعلیہا جنہاں گناہ کیتا تے اپنا ہی نقصان کیتا ہے وما ربک بظلام للعبید آقا علیہ الصلوۃ والسلام کتنیاں پیاریاں باتاں تو آگاہ فرما رہے نے اور یار میریاں اپنیاں بنائیاں گلاں نہیں جے تے لباں دے اوتے رب بول دائے سبحان اللہ جے دے لباں دے اوتے رب بول دائے سونا رحمتاں موتی رول دائے سونا رحمتاں موتی رول دائے او دا بولنا رب دا کلام آیا ہے جے دے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تو یاسین مزمل دے پا رب کو لو لقب تے شان آیا او پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام کتنیاں پیاریاں باتاں تو آگاہ فرما رہے نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت فرما رہے نے من صلی للہ اربعین یوما من صلی للہ اربعین یوما بتکبیر رات الاولا جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت فرما رہے نے جیڑا میرا امتی 40 دن کنے دن 40 دن تکبیر اولا نل با جماعت نمازاں ادا کر لیندا ہے من صلی للہ اربعین یوما اوے 40 مہینیاں دی گل نہیں جے 40 سالاں دی گل نہیں 40 دناں دی آقا علیہ السلام گل کرن ڈے نے جیڑا میرا امتی 40 دن میں مسلسل تکبیر اولا نل نمازاں ادا کر لوے گا آقا علیہ السلام فرمان دینے کتب لہو براءتان اللہ اس بندے نو 2 چیزاں تو بری کر دین دینے 2 چیزاں تو آزاد کر دیتا جاندہ ہے او کیڑیاں 2 چیزاں براءت من النار آقا علیہ السلام فرمان دینے جیڑا میرا امتی 40 دن تکبیر اولا نل نمازاں پڑھ لیندہ اللہ انہوں جہنم تو آزاد کر دین دینے اللہ انہوں جہنم تو بری کر دین دینے وَبَرَاءَةٌ مِّنَ النِّفَاقِ اور نمبر 2 آقا علیہ السلام فرما رہے نے اللہ انہوں نفاق کو لومی بری کر دین دینے او بندہ منافق رہ سکدا کنے دن پڑھنیاں نے ہن ساڑی عمر ہو گئی ہے 40 سال 50 سال 60 سال 70 80 سال ہو گئی ہے
کہ ساڈی اینی زندگی دے اندر اے 40 دناں دیاں اے نمازاں ہے نے پڑھیاں نے اساں غور کرنا ہے نا فکر کرنا ہے پتہ نہیں اگے زندگی کنی رہ گئی ہے جیڑی لنگ گئی ہے کیا یہ زندگی دیاں نمازاں 40 دناں دیاں جیڑیاں اساں تکبیر اولا نال پڑھیاں ہون کیا ہے نے تے جنہ منیا نا تے ویکھ لو حضرت سعید ابن مسیب کہہ دیو رحمت اللہ علیہ کبار تابعین دے وچوں گزرے نے سعید ابن مسیب رحمت اللہ علیہ فرماندے نے جدن دی میں یہ حدیث پڑھیے سنیے نا کہ 40 دن تکبیر اولا نال نماز پڑھن دی وجہ تو اللہ جہنم تو بری کر دیندے نے تے نفاق کولوں بھی بری کر دیندے نے حضرت سعید ابن مسیب رحمت اللہ علیہ فرماندے نے ادن تو لے کے ہون تک مینوں 40 سال ہو گئے نے کنے سال 40 دن نہیں 40 ہفتے نہیں 40 مہینے نہیں 40 سال ہو گئے نے سعید ابن مسیب رحمت اللہ علیہ فرماندے نے ادن تو لے کے ہون تک ان 40 سالاں دے اندر میری کوئی نماز تے بعد وچ پڑھنی ہے نا میری کوئی اذان بھی ایسی نہیں گزری جیڑی میں رب دے گھر جا کے نہ سنی ہووے اور یار کیسے ہو پیارے رب دے تابعدار جنہ منے تے منن دا حق ادا کر کے دکھا دیتا ہے اویکھ لو نے اسی اج تو پہلا کئی باری حدیثاں سنیاں نے ساڈا کنا کو عمل ہے جیڑا بندہ 40 دن تکبیر اولا نال نمازاں پڑھدا ہے کنیاں بندیاں نے پڑھیاں ہون تے پتہ ہوئے نا 200 نمازاں بندیاں نے اللہ پڑھن دی توفیق عطا فرمائے ویکھ لو نا اللہ ذل جلال فرما رہے نے جڑے تبلیغی پروگرام ہوندے نے نا اللہ دی قسم بڑا فائدہ ہوندا جے درس سوندے جو گڈیاں دی ٹیونک کرواندے جے اپنی ٹیونک بھی کروایا کرو ادھروں سن کے ادھروں کڈ کے چوری جھاڑ کے نہ ٹر جایا کرو اللہ پیارے بھائی محترم جناب ابتسام رشید صاحب دیاں اور محترم سہیل رفیق صاحب جتنے بھی تواڈے مرالی والے دے علاقے دے جتنے بھی قرآن و سننا مومنٹ دے پروانے دیوانے نے اللہ سارے دیاں محنتاں محبتاں قبول فرمائے اور جنہیں آ کے بہ گئے ہو اللہ سواڈے سارے دیاں زندگیاں دے اندر بہار پیدا فرمائے اور میں جڑی بات بتلا رہا میں من عمل صالحا فلنفسہ جنہاں نے نیکیاں کے دیاں نے انہوں نے اپنا ہی فائدہ کیتا ہے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے جیڑا میرا امتی جیڑا میرا پروانہ ہے دن رات دے اندر 12 رکعتاں نفل ادا کر لوے گا 12 رکعتاں نفل پڑھ لوے گا تے ہوئے گا کی بن اللہ لہو بیتن فی الجنہ بن اللہ لہو بیتن فی الجنہ 12 رکعتاں پڑھنے والے بندے واسطے اللہ جنت وچ پیارا محل تعمیر کروا دیندے نے پیارا محل جنت وچ لب جائے تے ہور کی چاہیے او 12 رکعتاں نفل ہے کیڑے نے ذرا میں وضاحت کر دیا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اربعن قبل الظہر ظہر دی نماز تو پہلا جیڑا 4 سنتاں بندہ پڑھدا ہے کنیاں
ਇੱਥੇ ਅਸੀਂ ਆਨੇ ਨਹੀਂ ਮੈਂ ਤੇ ਵਹਾਬੀ ਹਾਂ, ਮੈਂ ਜਮਾਂਦਰੋਂ ਜੱਦੀ ਪੁਸ਼ਤੀ ਵਹਾਬੀ ਹਾਂ, ਮੈਨੂੰ ਸੁਨਤਾਂ ਪੜਨ ਦੀ ਕੀ ਲੋੜ ਹੈ। ਓਏ ਅਸੀਂ ਤੇ ਬਖਸ਼ੇ ਬਖਸ਼ਾਇਆ ਖੈਰ ਨਾਲ। ਉਹ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਜਨਾਬ ਕਿਹੜਾ ਕੋਈ ਸੁਨਤਾਂ ਨਫਲਾਂ ਦਾ ਸਵਾਲ ਹੋਣਾ। ਰੱਬ ਨੇ ਤੇ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਸਿਰਫ ਫਰਜ਼ਾਂ ਦਾ ਪੁੱਛਣਾ, ਉਹ ਮੰਨ ਲਿਆ ਫਰਜ਼ਾਂ ਦਾ ਹੀ ਪੁੱਛਣਾ, ਸੁਨਤਾਂ ਦਾ ਸਵਾਲ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਪਰ ਦੂਜੀ ਗੱਲ ਇਹ ਵੇ, ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਹਿਸਾਬੋ ਕਿਤਾਬ ਦੇ ਦੌਰਾਨ ਫਰਜ਼ ਘਟ ਜਾਣਗੇ ਨਾ, ਜ਼ਾਹਰ ਕਮੀ ਕੋਤਾਹੀ ਹੋ ਹੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਰਹਿ ਹੀ ਜਾਂਦਾ ਕਿਸੇ ਵੇਲੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ। ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫਰਿਸ਼ਤੇ ਕਹਿਣਗੇ ਅੱਲਾ ਇਹ ਤੇਰੇ ਬੰਦੇ ਦੇ ਫਰਜ਼ ਘਟ ਗਏ ਨੇ ਤੇ ਹੁਣ ਕੀ ਕਰੀਏ। ਰੱਬ ਕਹਿਣਗੇ ਇਹਦੀਆਂ ਸੁਨਤਾਂ ਨਫਲ ਇਹਨੇ ਕੋ ਪੜ੍ਹੇ ਨੇ, ਵੇਖੋ ਇਹਦੇ ਅਮਾਲ ਨਾਮੇ ਦੇ ਅੰਦਰ। ਫਰਿਸ਼ਤੇ ਆਖਣਗੇ ਅੱਲਾ ਇਹਦੀਆਂ ਸੁਨਤਾਂ ਪੜੀਆਂ ਨੇ, ਨਫਲ ਪੜੇ ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ ਨੇ। ਰੱਬ ਕਹਿਣਗੇ ਇਹਦੇ ਨਫਲ ਸੁਨਤਾਂ ਇਹਦੇ ਫਰਜ਼ਾਂ ਵਿੱਚ ਮਿਲਾ ਦਿਓ ਤੇ ਇਹਦੇ ਫਰਜ਼ਾਂ ਨੂੰ ਪੂਰਿਆਂ ਕਰਕੇ ਇਹਨੂੰ ਜੰਨਤ ਦਾ ਹੱਕਦਾਰ ਬਣਾ ਦਿੱਤਾ ਜਾਏ। ਓਏ ਜੇ ਸੁਨਤਾਂ ਪੜੀਆਂ ਹੀ ਨਾ ਹੋਣਗੀਆਂ ਤੇ ਫਰਜ਼ ਕਿਤੋਂ ਪੂਰੇ ਕਰਾਂਗੇ। ਆ ਵੇਖ ਲਵੋ ਨਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦਿਨ ਰਾਤ ਦੇ ਅੰਦਰ 12 ਰਕਤਾਂ ਨਫਲ ਅਦਾ ਕਰਦਾ ਏ, ਅਰਬਾਨ ਕਬਲ ਜ਼ੁਹਰ, ਸੁਨਤਾਂ ਕਹਿ ਲਓ ਨਫਲ ਕਹਿ ਲਓ ਇੱਕ ਹੀ ਗੱਲ ਏ। ਅਰਬਾਨ ਕਬਲ ਜ਼ੁਹਰ, ਜ਼ੁਹਰ ਦੇ ਫਰਜ਼ਾਂ ਤੋਂ ਪਹਿਲਾਂ 4 ਸੁਨਤਾਂ ਅਦਾ ਕਰਦਾ ਏ। वरकातैन बाद 2 रकतां 2 सुनता नमाज दे बाद विच अदा करदा है। वरकातैन बादल मगरिब 2 रकतां नमाज मगरब दे बाद अदा करदा है। वरकातैन बादल इशा 2 रकतां नमाज इशा दे बाद अदा करदा है। कितनी हो गई 10। इब्तिसाम साहब गिनन डै ने माशाअल्लाह। ਤੁਹਾਨੂੰ अगर हिसाब नहीं आउंदा ते परेशान ना होया जे, कोई गल नहीं, केड़ा को पेपर देन जाना है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमा रहे 10 हो गई ने। वरकातैन कबल सलातल फजर 2 रकतां नमाज फजर दे पहला अदा करदा है। 12 हो गई ने। जेड़ा बंदा ये 12 रकतां रोजाना अदा करदा है, आका अलैहिस्सलाम फरमांदे ने मिलेगा की ओही जड़ी गल मन अमिल सालिहन फाले नफ्से जिन्ना ने नेकियां कीतियां ने अपना ही फायदा किया है। ये 12 रकता पढ़न नाल की इन्हें फायदा किया है। बन अल्लाहु लहू बैतन फिल जन्नत, अल्लाह ने दे वास्ते जन्नत विच महल बना दिता है। और यार जेड़ा बंदा रोजाना ये 12 रकता पढ़दा रहिंदा है, रोजाना अल्लाह दे लई महल बनवांदे जांदे ने, महल तमीर हुंदे जा रहे ने। ओथे रहमतां दे चलदे फवारे होणगे। ओए ओथे रहमतां दे जदों जन्नत विच टुर जाना है, ओथे रहमतां दे चलदे फवारे होणगे। विच जन्नतां दे अजब नजारे होणगे। उच्ची कह दियो। इधर आले नूं मेरा ख्याल को भुख लग गई है, मगरब तो बाद तुसीं रोटी लगदा खांदे हो ते कोई नहीं, रोटी तो खा ही लानी है, जन्नत दे मेवे खा के जाओ। माशाअल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। ओथे रहमतां दे चलदे फवारे होणगे। ओथे रहमतां दे चलदे फवारे होणगे। विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। पहली भुजी होई मच्छी दे मेहमानी होवेगी, हमेशा रहन वाली बाई जवानी होवेगी।
اور ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہون گے ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے ون تے سونے پھل ہون گے ہون تے کہہ دیو منہ جو پانی تے نہیں آ گیا اوتھے ون تے سونے پھل ہون گے سونے چاندی دیاں ایٹاں دے محل ہون گے اور کستوری والے لگے وچ گارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے ہن جڑی گل کرن لگا نا میرا ایمان ہے تساں سن کے آپا ہی تواڈے منہاں چوں سبحان اللہ دیاں آوازاں نکلنیاں نے مینوں کہن دی لوڑ ہی نہیں پینی انداز ہی بڑا پیارا ہے او سما کڈا سونا پورے بہار ہوے گا اوے او سما کڈا سونا پورے او سما کڈا سونا پورے بہار ہوے گا جس ویلے سونے رب دا دیدار ہوے گا اللہ او زیارتاں نصیب فرما دے صحابہ آندے نے آقا جی اسی رب نو ویکھاں گے اکھاں نال او تے نور ہی نور ہے جناب موسیٰ علیہ السلام ہے ایک جھلک ایک نور دی جھلک برداشت نہ کر سکے بے ہوش ہو گیا تے اسی رب نو کیویں ویکھاں گے آقا علیہ السلام فرماندے نے صحابیو پروانیو 14ویں رات دا چن چڑھیا ہووے تے ویندے ہو جی آقا ویندے ہیں فرمایا تہاڈیاں اکھاں نو کوئی پریشانی کوئی تکلیف فرمایا کوئی نہیں آقا علیہ السلام فرماندے نے جویں تسی 14ویں دا چن آرام نال ویندے ہو ایویں جنتی رحمان نو آرام نال ویکھ لین گے او سما کڈا سونا پورے بہار ہوے گا جس ویلے سونے رب دا دیدار ہوے گا اوتھے ویندے اللہ پاک نو اے سارے ہی ہون گے کہہ دو انشاءاللہ اوتھے ویندے اللہ پاک نو سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے جیڑا میرا امتی 12 رکعتاں روزانہ پڑھدا ہے بن اللہ لہو بیتن فی الجنہ اللہ جنت دے اندر پیارا محل بنا دیا کر دینے اللہ ذوالجلال نے تائیں قرآن بنا کے نازل فرمایا ہے من عمل صالحا فلنفسہ جنہاں نے نیکیاں کیتیاں نے آپ نہیں فائدہ کیتا ہے او آؤ نا مرالی والے ہو تو عید مسجد دے اندر آ کے بہ جانے والو اے دنیا دا مال ایتھے ہی رہ جانا جے کم ہونا تے تیرے نیک عملاں نے کم ہونا ہے تیرے جان دے بعد تیرے مال دیاں منڈیاں پہ جانیاں نے اوے میں تے کہاں گا جان دے بعد تے منڈیاں پینیاں ہی پینیاں نے تیرے جیوندیاں جی اج ونڈیاں پین ڈیاں نے اج جیوندیاں جاگ دیاں اولاداں ماپیاں دے سامنے کھلوندیاں نظر آ رہیاں نے ایک نا جی صاحب پریشان ہو کے مسجد دے اندر بیٹھے پوچھے آجی صاحب خیریت ہے وے رنگ اڈیا ہے انسو بھی نکلن ڈے نے تے حاجی صاحب کہہ لگے حضرت صاحب ہونا کی رات میں کر بیٹھے ہیں میرے پتر میرے کول آ گئے کہہ لگے ابا جان حاجی صاحب تو اڈا تے پتہ نہیں کدوں موت آ جانی ہے کیڑے ویلے ساما زندگی دیاں ٹوٹ جانیاں نے آپ نے جیوندے
جی اپنا مال سانو ونڈ دیو تقسیم کر دیو. حاجی صاحب آندے نے نالے روئی جاندے نے حضرت صاحب مکان فلانے پتر دئی سے آ گیا ہے, دکانہ فلانے پتر دئی سے آ گئیاں نے, پلاٹ فلانے پتر دئی سے آ گیا نے, تے پریشانی تے رونا اس وجہ تو آ رہے آئے پتہ نہیں میں بڈھے نے بھی کسے دئی سے آنے کے نہیں آنا, مینوں بھی کسے پتر نے نال رکھنے کے نہیں رکھنا. آویندے نہیں جے مہینہ ماں پہ وڈیرے نے اے پتر دے کول رہن ڈینے تے بے پتر آندہ ابا جی مہینہ اپنے دوجے پتر دے کر رہ لو. ادھر وڈیرا باپ گیا ہے تے پتر آندہ ابا جی تیجے پتر دے کر مہینہ کو گزارا وہ. اللہ دے قسم ہوئے مرالی والے ہو جدو پتر ماپیاں دیاں واریاں مقرر کر دینے, ہفتہ میرے والتے ہفتہ دوجیاں وال ماپے جے ہوندے ہی مر جاندے نے, نہ جین جوگے نہ مرن جوگے رہندے نے. تے دوجی گل اے ہی نوجوان جیڑے ویڑے دے اندر ماپے وڈیرے رہندے نہیں اس ویڑے دے وچوں رب دیاں رحمتاں تے برکتاں کدی مک دیاں ہی نہیں. کدی تجربہ تے کریا کرو. اسی آنے ہیں اے باپ ویل ہے کھان جو گئے, اے بیمارے تے دعائیاں جو گئے تے دجے پتر دے گھر ٹور جائے وہ بھی تے پتر ہی ہے نا. اور اے عمل نہ کری, اے لڑائی کر کے کہہ کہ تو اڈے کر نہیں جان دینا پاہمیں بیمارے ہزاراں نہیں لکھاں خرچ آ جان بیماریاں تے میڈیسن تے. اللہ دی قسمیں ایک وری ماپیاں نو گھر رکھ کے ویکھتے سہی اللہ تیری زندگی دے اندر بہار لگا دین گے. تے جیڑا ماپیاں دیاں خدمتاں کردہ اللہ کسے میدان میں چودی کانڈ لگا نہیں جے دین دے. تے نمبر 2 جن نے ماپیاں نو ناراض کیتا انہیں کدی بھی سکھ دا سا لیا. اللہ دنیا دے اندر بھی عبرت دا نشان بنا دین دے جے. ایک نا انجی کملا بیوی کہنے لگی جناب جے ایتھے ماپیاں دے ویڑے ہی رہنا ہے کماندے تسی یو کھاندے اے نے تے میری منو نا اسی علیحدہ چلو کرائے تے رہ لوانگے تے تسی کماؤ گے گھر بھی مل جائے گا, انہیں پیسے کماندے ہو تے سارے ایتھے ہی لگ جاندے نے. تے وہ بھی کملا نا بیوی پیچھے لگ کے اپنے ماپیاں نہ لڑائیاں کر کے علیحدہ کرائے دا مکان لے لیا رہن لگ پہ ہے. تے رب جیڑا نا رب دنیا تے بھی نتارے کر دیندا ہے. ماپیاں نو ناراض کر کے علیحدہ آ گیا ہے. دن با دن بیمار ہوندا نظر آ رہے آئے. آخر گھر والیاں نے پریشان ہو کے گھر والیاں نے غم زدہ ہو کے ہسپتال لے کے چلے گئے نے. ہسپتال لے کے ٹر گئے نے. ڈاکٹراں نے رپورٹاں کروائیاں نے. ڈاکٹراں نے جدو رپورٹاں ویکھیاں نے ڈاکٹر آندے نے گھر والیو تواڈے نوجوان نو بیماریاں ایسیاں لگیاں نے جنہ دا علاج ہی کوئی نہیں. جاؤ اینو گھر لے جاؤ تے اے تواڈا نوجوان 5-7 دنوں دا مہمان ہے, اے دی روح پرواز ہو جانی ہے, دنیا تو ٹر جانا ہے. اینو جیڑیاں بیماریاں لگیاں نے ساڈے کول علاج ہی کوئی نہیں. گھر والے گھر لے کے آ گئے تے اجے ایک ادھا دن گزرے آئے. کہن لگا گھر والیو ساواں دا پتہ نہیں ہونا تے 5-7 دنوں دا ڈاکٹراں نے آکھے آئے
مینوں اللہ دے گھر مسجد وچ ایک واری لے کے چلو نا، میں اپنے گناہاں دیاں معافیاں منگنا چاہنا میں، اپنے گناہاں تو توبہ کرنا چاہنا میں۔ اوے آؤ نا مرالی والیو، اے تے جدے تے بنیوں میں پتہ اونوں ہی لگدا ہے، بیماراں دیاں راتاں لمبیاں ہو جایا کر دیاں نے، بیماراں نو نہ دن ویلے سکون نہ رات دیاں تاریکیاں ویلے چین ملدا ہے، تے جدو بیمار ہو جاندا ہے تے یار یاریاں چھڈ جاندے نے، رشتے داریاں توڑ جایا کر دے جے، میں نہ سکے بھرا او دے پتہ لین واسطے جایا نہیں ہو کر دے، آندے نے جے دا پتہ بھی لین گیا نا ہے تے انہیں دعائی دے پیسیاں دا سوال کر لینا ہے، اے جیڑا مجبور لاچار ہو جایا کردا ہے، بڑے بڑے پیار کرنے والے چھڈ جاندے نے، میرے قائد یزدانی شہید نے بھی تے آکھیا سی نے، اکھاں پھیر جاندے کئی یار بیلی، اکھاں پھیر جاندے کئی یار بیلی، ویلا اوکھا جد جند تے بنیا ہووے، اوے آؤ جدو خنجر لگے نا 3 مہینیاں دے بعد، جدو سے ممبر تے آ کے خطبہ دے رہنے تے دل دے اندر گلاں تے آ رہی آنے نائے، جماعت والے آنے آکھے آئے جاندہ تے پیا جاوے دنیا تو خطیب تھوڑے نے والا، خطیب اور بھی لب جاندے نے، خطیباں دی کیے اکھاں پھیر جاندے کئی یار بیلی، آندے نے آسمان تو ڈگ کے نہیں مردائے، بوٹا رزق دا جدا اجے ہریا ہووے، دریا بھی اس نو ڈوب دے نہیں، ہاتھ خدا نے جس دا پھڑیا ہووے، بہنا پائی تے ماپے انو یاد پیندے، جیڑا موت دے سفر تے ٹریا ہووے، تے اکھاں پھیر جاندے کئی یار بیلی، اکھاں پھیر جاندے سارے نہیں، کئی تے خون دیاں بوتلاں دین والے بھی لب جایا کر دینے، لیکن اکثریت اے اکھاں پھیر جاندے کئی یار بیلی، ویلا اوکھا جد جند تے بنیا ہووے، میرے قائد نے ادو آکھے آسی خنجر 10 لگن پاویں لکھ وجن، مردہ نہیں جے ربو نہ مریا ہووے، حاجی صاحب کہہ رہنے ویکھ لو نا حضرت صاحب، پتہ نہیں میں بھی کسے دے نال رہنا ہے کہ نہیں رہنا ہے، او جیڑی گل بتلا رہا سن، او نوجوان آندا ہے کہ گھر مسجد وچ رب دے گھر لے کے چلو، اپنے آنے چھڑ دیتا ہے، چلو رب دا بوا جا کے کٹکٹا لواں، رب والو پیغام آتا ہے، اوے میرے پیارے بندے آ، ساری زندگی پاپا وچ گزار دیتی آئے، ساری زندگی گناہاں وچ گزار دیتی آئے، ساری زندگی میرے تو دوری گزار دیتی آئے، آج پہلے دن میرے دروازے تے آیا ہے، تے میں رب نے تیرے آندہ مول پا دیتا ہے، اللہ من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات، اللہ زندگی دے گناہاں نوں وی نیکیاں بنا دیندے نے۔ رب دے گھر آیا نوجوان، حضرت صاحب نے نہ ویکھیا چہرہ، رنگ زردے، رنگ اڈیا اڈیا ہے، پریشانی دا عالم ہے، حضرت صاحب پوچھتے نے خیر تے ہے وے، کادی پریشانی بن گئی ہے؟ کہن لگا حضرت جی دے نالوں وڈی پریشانی اور کیڑی ہے، میں تے دنیا تو جا رہا ہوں،
ڈاکٹراں نے آکھیا بیماریاں ایسیاں نے انہاں دا علاج ہی دنیا تے کوئی نہیں، تے اے نالوں وڈی پریشانی کیڑی ہے؟ حضرت صاحب آندے نے اوے اللہ والیا پریشان ہون دیاں لوڑاں نہیں، رب نے کوئی بیماری ایسی بنائی نہیں جدا رب نے علاج نہ بنایا ہووے۔ حضرت صاحب آندے نے علاج میں دس دینا وا کر تو لے شفاواں میرا رب دے دے گا۔ کہہ لگا ڈاکٹراں نے آکھیا انہاں دا علاج ہی کوئی نہیں، تسی آندے ہو شفاواں مل جان گیاں۔ حضرت صاحب نو اے دیاں گلاں ساریاں دا پتہ ہے، انہیں جو حال ماپیاں دا کیتا ہے۔ حضرت صاحب آندے نے ماپیاں نال جا کے صلح کر لے، اللہ شفاواں عطا فرما دین گے۔ تے جدے تے بنی ہوئے نا پتہ انہوں ہی ہوندہ ہے دے خانے گل لگ گئی، اوکھیاں سوکھیاں ہو کے ماپیاں دے ویڑے چلا گیا ہے، تے اپنے کار ماپیاں دے کار ویڑے دے اندر ٹوٹی جائی منجی تے ماں وڈیری لیٹی نظر آ گئی ہے، تے جاندے ہی ماں دے پیر پھڑ لیندہ ہے، آندہ امی جان مینوں معافیاں دے دے آؤ، لوکاں دے دروازے تے جائیں گا، لوکی تانے دین گے، لوکی مینے مارن گے، ہون کیڑا نک لے کے آیا ہے، میں آنا پراواں دے دروازیاں تے بھی جائیں گا، آکھن گے گلاں کرن لگیاں کھلوندا نہیں سے، ہون کیڑا منہ لے کے آیا ہے، ویکھ لینا تینوں پچھلیاں جتلان گے، ماپے ایسے رب نے دو عظیم پھول بنائے نے، جنہ ورگا تیرے کولو دجا نظر ہی نہیں آ رہے آئے، ویکھ لینا ماں کولو معافی منگنڈے آئے، تے ماں نے تانے مینے نہیں مارے، بیوی پیچھے لگ کے چھڑ کے ٹر گیا سے، پچھلیاں نہیں سامنے لے آندیاں ہے، ماں نے پہلی پیشی تے معافیاں دے دیتیاں نے، باہرلا دروازہ کھلیا وڈیرا باپ بھی ہے، گھر دے اندر داخل ہویا ہے، باپ دے سینے نہ لگ جاندہ ہے، باپ ویندہ جو 2 مہینے دے بعد میرا بیٹا جو میرے ویڑے نظر آ رہے آئے، اور یار پتر کا پتر ہو جاندے نے، ماپے کا ماپے تے نہیں نہ ہویا کر دے، تے باپ نو آندے ابو جی معافیاں دے دیو، امی جی میرے واسطے دعاواں کر دیو، میں تے 5-7 دن دا مہمان آئے، باپ نے بھی معافیاں دے دیتیاں نے، اینا ماپیاں دے ویڑے بیوی بچیاں نو لے کے آگے ہے، دن گزر دے جا رہنے، دن بیت دے جا رہنے، 1 مہینہ اور گزر جاندہ ہے، اسے ہسپتال مہینے بعد گیا ہے، انہاں ڈاکٹرہ نے دوبارہ رپورٹاں کیتیاں نے، مہینہ پہلیاں رپورٹاں ویندے نے، آج دیاں کدی رپورٹاں ویندے نے، تے متھا پڑھ کے بے جاندے نے، ڈاکٹر آندے نے، اوہ کیڑے حکیم دیاں پڑیاں کھا کے آئے ہیں، کیڑے ڈاکٹر دیاں دعائیاں کھا کے آیا ہے، اے آندہ ہویا کی یہ دسو تے صحیح ہے، ڈاکٹر آندے نے مہینہ پہلیاں رپورٹاں میں نے آئے، تے اینا دے اندر بیماریاں ایسیاں نے جنہ دا علاج ہی کوئی نہیں ہے، آج دیاں رپورٹاں میں نے آتے بیماری رہی کوئی نہیں، اکھاں او دیاں بھی ڈول جاندیاں نے، اکھاں او دیاں تو میاں سو نکل جاندے نے، رو پہندائے آندھا او ڈاکٹرو دعائیاں نہیں کھا کے آیا، بڑھے ماں پیانل صلح کر کے آگیا ماں، اوے آؤ نا پیارے ہو، ماں پہ راضی نہیں تے عرش والا رب راضی آئے، جے ماں پہ نراض نہیں تے سمجھ لئی عرش والا رب بھی نرازی ہے، آج ماں پہ ہے نہیں تے راج راج کے خدمتاں کر لائے، اے ماں پہ دیاں خدمتاں کرنا اے بھی بڑا وڈا عمل جے، بڑیاں
وڈیاں نیکیاں جے اللہ الجلال دی قسم ہے رب کہہ رہے نے من عاملا صالحا فلنفسہ جے نیکیاں کی دیاں نہیں تے اپنا ہی فائدہ کیتا ہی ہے رمضان آ رہا نا تیاری کر لئیے جے پچھلے رمضان 2 وری قرآن پڑھے آسی اس رمضان میں 5 وری پڑھاں گا انشاءاللہ پچھلے رمضان جے 5 وری پڑھے آئی تے عہد کر لئیے اور جناب تیاریاں کر لئیے اس رمضان میں انشاءاللہ 10 وری کوشش کراں گا قرآن مکمل پڑھن دیاں رات دیاں تاریکیاں ویلے نفل و نوافل زیادہ ادا کرنے نے رج رج کے قرآن پڑھنے رج رج کے سہریاں افطاریاں کروانیاں نے رج رج کے بہنا پراواں ماڑے جڑے نے رج رج کے انہاں دیاں خدمتاں کرنیاں نے ناراض پیاریاں نو سینے دے نال لگاندے آ جانا ہے جدو یہ نیکیاں کران گے نا من عامل صالحا فلنفسہ اگر نیکیاں کرو گے تے اپنا ہی فائدہ ہے ومن اساء فعلیہا گناہ کران گے تے اپنا ہی نقصان ہے وما ربک بظلام للعبید اللہ دی ذات کسے تے ظلم نہیں کر دی اللہ دی ذات کسے تے زیادتیاں نہیں کر دے اساں نیکیاں کیتیاں نے کر رہے ہیں تو انشاءاللہ اپنا ہی فائدہ ہوئے گا گناہ کران گے تو نقصان اپنا ہی ہوئے گا اللہ زیادہ تو زیادہ نیک عمال کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین